حضرات ذی وقار، آئیے اپنے موضوع کی طرف آگے بڑھتا ہوں۔ قرآن مجید برہان رشید کے اندر میں یہاں پہ رک کے عرض کروں کہ یہ دو جمعہ جو پیچھے گزرے ہیں ان میں بھی اصلاح معاشرہ کے طور پہ کچھ میں نے معروضات آپ حضرات کے سامنے پیش کی ہیں۔ آج بھی اصلاحی گفتگو ہوگی، اور یہ اصلاح معاشرہ کے حوالہ سے کہ بہت ساری کمیاں کوتاہیاں ہمارے اندر ہیں جن کا ازالہ ہونا چاہیے، ان کمیوں کو دور کرنا چاہیے تاکہ ہمارا معاشرہ ایک اچھا معاشرہ بن کے ابھرے۔ اس میں یہ ضروری ہے کہ ہم کیا کرتے ہیں کہ ہم دوسروں پہ تنقید کی نظر رکھتے ہیں، اپنی اصلاح کی ہمیں فکر نہیں ہوتی۔ ہمیں یہ تو نظر آ رہا ہوتا ہے کہ وہ فلاں بندہ اس برائی کے اندر مبتلا ہے، وہ یہ کر رہا ہے، وہ کر رہا ہے۔ بندے کبھی خود بھی سوچ کے تو کیا کر رہا ہے؟ آیا کہ تیرا دوسرے کے لیے ہمہ وقت ہر وقت اسی جستجو میں لگے رہنا کیا یہ قرآن اور حدیث کے عین مطابق ہے یا اس کے خلاف چل رہا ہے؟ سورہ حجرات کے اندر رب ذوالجلال نے ارشاد فرمایا وَلَا تَجَسَّسُوا، بندے ایک دوسرے کی ٹو میں نہ لگا رہے، جاسوسی نہ کر، اس سے باز آ۔ قرآن نے اس عمل سے منع فرمایا ہے۔ وَلَا يَغْتَبْ بَعْضُكُمْ بَعْضًا، فرمایا ایک دوسرے کی غیبت بھی نہ کیا کرو۔ کنڈ پیچھے کسے دی غیبت کرنا، کسے دی گل کرنا، غیبت دی کی تعریف ہے کہ او دے منہ تے جدی خلاف گل ہو رہی ہے نا، اگر اے گل او دے سامنے کیتی جائے تو انہوں ناگوار گزرے، انہوں ناپسندیدہ گزرے، فرمایا اے غیبت کیا لمدی کی ہے، اے غیبت ہے۔ فرمایا ایحب احدکم ان یاکل لحم اخیہ میتا فکرہتموہ، فرمایا کیا تھوڑے بچوں کوئی ایسا بندہ ہے کہ جیڑا اس چیز نو پسند کرے کہ اپنے مردار بھرا دا گوشت کھائے؟ ہر بندہ اس نو کی کردا ہے؟ حقارت دے نال ویکھدا ہے، ناپسندیدگی دی نظر دے نال ویکھدا ہے۔ اللہ تبارک و تعالی نے فرمایا جس طرح اپنے مردار بھرا دا گوشت کھانا تسی اینو حقیر سمجھو، ناپسندیدہ سمجھ دیو، فرمایا میرا اے حکم ہے کہ غیبت بھی اس تو بھی پیڑی شے ہے، اندے تو بچیا کرو، اندے تو بچیا کرو۔ حدیث مبارکہ دے وچ آندا ہے کہ اے غیبت جڑی ہے نا اے انسان دی نیکیاں نو ضائع کر چھڑ دی ہے۔ بندے دی جڑا غیبت کر رہے ہیں نا، کسے دی برائی بیان کر رہے ہیں، کہ اے او دی نیکیاں نو کی کر دی ہے؟ ضائع کر دیندی ہے۔ صرف ضائع ہی نہیں کر دی، او دیاں نیکیاں جدی غیبت کیتی جا رہی ہے او دے وال ٹرانسفر ہو جاندی ہے۔ تو لہذا انسان نو سوچنا چاہیے کہ میں گھاٹے والا سودا کر رہا ہاں، ایک لمحے دے اپنے نفس نو سکون دین واسطے، اپنے نفس دی خوشنودی واسطے او دے خلاف گلاں کر، او دے خلاف پراپیگنڈا کر۔ ان چیزاں تو قرآن نے سانو منع فرمایا کہ اس لعنت تو بچو، اے بڑی خطرناک چیز ہے، اے تھوڑے اعمال نو ضائع کر دین والا عمل ہے۔ معزز مکرم محتشم سامعین و حاضرین، دوسرا ایک ہور ساڈے معاشرے دے وچ اے بھی بیماری ہے کہ اگر اللہ دے دتے ہوئے مال وچوں اسی او دی راہ وچ خرچ کرنے ہاں تے اسی کی کرنے ہاں، ادوں تک ساڈے سکون قلب نہیں ملدا، ساڈے دل نو تسکین نہیں ملدی جدوں تک کوئی 5-7 جناب اخباراں دے وچ تصویر نہ لگ جائے، اسی ادوں تک سکون نال نہیں بندے۔ آؤ ذرا قرآن مجید برہان رشید دا مطالعہ کیتا جائے۔ ثم لا یتبعوا منا ولا اذن، فرمایا کہ اے چیز بھی اللہ تبارک و تعالیٰ نو پسند نہیں ہے کہ تسی کسے نو من اور اذا، فرمایا کہ کسے نو تکلیف دیو، کسے نو اذیت پہنچاؤ، انہوں احسان جتلاؤ، اے دے تو بھی قرآن مجید نے کی کیتا ہے؟ منع فرمایا ہے۔ اسی کی کرنے ہیں؟ اسی جدوں تک سوشل میڈیا رمضان پیکج دینا ہوئے یا دیگر معاملات دا ہوئے سلسلہ تے اسی کی کرنے ہیں؟ اپنی فل ایڈورٹائزمنٹ کرنی ہوندی ہے، پوری تشہیر کرنی ہوندی ہے سوشل میڈیا دے ذریعے،
دیگر معاملات دے وچ جدوں تک ساڈی پوری جناب اچھی خاصی تشہیر نہیں ہو جاندی ادوں تک سانو سکون نہیں ملدا۔ اللہ تبارک و تعالی نے قرآن مجید برہان رشید دے یہی آیات دے اندر اگے جا کے فرمایا کہ کچھ لوگ ایسے نے کہ جیڑے اللہ دی راہ وچ خرچ تے کردے نے لیکن انہاں دی مثال ایسی ہے کہ جس طرح ایک بندہ بڈھا ہے نا، بزرگ آدمی دی اولاد بالکل چھوٹی ہے، اس نے فصل لائی، وہ فصل پروان چڑھ گئی، تیار ہو گئی، پک گئی ہے، تے اچانک کی ہویا؟ مثال دے کے سمجھایا گیا، فرمایا کہ اچانک ایک اگ دا گولا آیا تے انہیں ساری فصل نو تباہ و برباد کر چھڈیا۔ فرمایا ہن پوزیشن کی ہے کہ او بزرگ بابا نویں سرے تو محنت کر کے نہیں تیار فصل کر سکدا تے او دی اولاد بھی اس قابل نہیں آلے کہ او یہ سارے معاملات نو ہینڈل کر سکے، جڑا ہے نا انہوں فیس کر سکے، انہاں دے وچ حالے انی استطاعت نہیں ہے۔ فرمایا بندہ جدوں دکھلاوے دے طور تے اللہ دی راہ وچ خرچ کردا ہے تے فرمایا قرآن مجید برہان رشید دے اندر او دی بھی مثال اس طرح ہے کہ جس طرح بزرگ دی ساری کیتی کتری تے پانی پھر گیا، ہر شے ضائع ہو گئی۔ فرمایا بندہ رب دی راہ وچ دیوے تے دکھلاوا کر کے دیوے، لوگاں کولوں واہ واہ کروانا مقصود ہوئے تے فرمایا او دے بھی اعمال نو اللہ اس طرح ضائع فرما دیندا ہے، او دے پلے بھی کوئی شے نہیں پیندی۔ حضرات دی وقار اللہ تبارک و تعالی نے فرمایا مثل الذین ينفقون اموالهم فی سبیل اللہ کمثل حبۃ انبتت سبع سنابل فی کل سنبلۃ مئۃ حبہ۔ فرمایا اللہ دی راہ وچ جڑے لوگ خرچ کردے نے انہاں دی مثال اس طرح ہے کہ جس طرح کسی بندے نے گندم دا بیج بویا تے پھر او دے وچوں او شاخاں نکلیاں، سٹے نکلے، ٹھیک ہے نا، تے او سٹے پھر پھیل دے چلے گئے، ایک تو 10 تو 7 تے اس طرح بڑھدا گیا سلسلہ۔ حضرات دی وقار قرآن مجید برہان رشید دے اندر یہ مثال دے کے سمجھایا گیا کہ اللہ دی راہ وچ جڑے لوگ خرچ کردے نے، کچھ لوگ ایسے نے کہ جنہاں نو اللہ ایک دین دے بدلے بندہ دیندا ہے رب دی راہ وچ تے او دے بدلے اللہ اونوں 10 گنا عطا فرماوندا ہے۔ کچھ لوگ ایسے نے قرآن مجید دے اندر ہی فرمایا گیا کہ کچھ لوگ ایسے نے کہ او اگر اللہ دی راہ وچ خرچ کردے نے تے رب کائنات انہاں نو ایک دے بدلے 700 گنا عطا فرماوندا ہے۔ کتے فرمایا رب ذوالجلال نے کہ کچھ ایسے بھی لوگ نے کہ جڑے میری راہ دے وچ خرچ کردے نے تے اللہ تبارک و تعالی انہاں نو بغیر حساب و کتاب بہت زیادہ عطا فرماوندا ہے۔ انہیں دی مثال آسان کر دیواں، ایک بندہ کروڑ پتی ہے، وہ دین دی زیادہ استطاعت رکھدا ہے، طاقتوں دے کول زیادہ ہے، لیکن اللہ دی راہ دے وچ وہ 2 روٹیاں دے رہے ہے کروڑ پتی، ارب پتی ہے، مالک انہوں نے بڑا نوازا ہے، لیکن اللہ دی راہ وچ کی دے رہے ہیں 2 روٹیاں دے رہے ہیں۔ دوسرا مڈل کلاس ہے بندہ، وہ کی کردا ہے، وہ بھی رب دی راہ دے وچ 2 روٹیاں دے رہے ہیں۔ تیسرا بندہ وہ ہے کہ جہدے کول صرف جمع پونجی ہی 2 روٹیاں نے، او دا کل سرمایہ ہی 2 روٹیاں نے۔ فرمایا او بھی رب دی راہ وچ جدوں دین دی واری ہوندی تے 2 روٹیاں دے رہے ہیں۔ فرمایا ہن فرق کی ہے؟ جیڑا فرمایا نا کہ ایک دے بدلے 10، ایک دے بدلے 700 گنا، ایک دے بدلے بے حساب اللہ تعالی فرما رہے ہیں۔ یہ 3 کیٹاگریاں بیان کیتیاں تے او بیان کردیا ہویا اللہ رب العزت نے فرمایا انہاں دی مثال اس طرح دیتی گئی، وہ گندم دے سٹیاں دی مثال دے کے ہن اگے احادیث مبارکہ دا سہارا لے کے عرض کر رہا ہاں کہ فرمایا کہ جیڑا بندہ اللہ تبارک و تعالی دی بارگاہ دے وچ کروڑاں پتی ہو کے ارباں پتی ہو کے 2 روٹیاں دے رہے ہیں، اللہ تبارک و تعالی انہوں 2 دے بدلے 10 گنا والا اجر و ثواب عطا فرمائے گا۔
10 गुना। हालांकि उन्हें चाहिए सी ज्यादा देवे, लेकिन उन्हें जिन्ना को अपने खलूस दे नाल उन्हें रब दी बारगाह च दिता है, रब ने ओनू ओदी नीयत दे मुताबिक उन्हां को अता कर छड्या। एक बंदा मिडल क्लास है, उन्हें रब दी बारगाह च 2 रोटियां दितियां ते रब्बे कायनात ने ओनू ओदे खलूस और नीयत दे पेश नजर 700 गुना दे बराबर अजर सवाब अता फरमाता। एक जिहदे कोल है ही कुल सरमाया ही 2 रोटियां ने, उन्हें वो भी रब दे नाम ते कुर्बान कर छड़ियां ते रब्बे कायनात ने ओदे वास्ते फरमाया कि ऐसे बंदे जेड़े रब दे नाम ते अपना तन मन धन सारा कुछ कुर्बान कर छड़दे ने, अल्लाह फरमाउंदा है कि ओदे वास्ते असी बगैर हिसाबो किताब उन्हां नूं बेहिसाब अता फरमाउने हां, बेहिसाब उन्हां नूं अता फरमाउने हां। एदी मिसाल आओ जरा हजरत सैयदना अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हो दी जाते मुबारका सारे दा सारा माल इकट्ठा कीता रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बारगाह दे विच लेके हाजिर हो गए। हुजूर नबी रहमत सल्लल्लाहु तआला अलैहि व आलिहि वसल्लम ने पूछा, ए अबू बकर घर क्या छोड़ के आए हो? अर्ज की, आका घर में अल्लाह और उसके रसूल को छोड़ के आया हूं। यहां भी हुजूर आप हैं, मेरे घर में भी आप हैं। आशिकों का यही नजरिया है। आज सुन्नी भी अगर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम के बारे में ये अकीदा रखता है कि हुजूर हर जगह पे हाजिर व नाजिर हैं, तो साडे ते शिरक दे फतवे ना लाओ। ये अकीदा वो है जिहड़ा जनाबे सैयदना अबू बकर सिद्दीक ने सानू अता फरमाया। जनाबे अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला ने यहां तक कि अपना लिबास भी उतार दिया और वो टाट का लिबास पहना, उसके बटनों की जगह पे कांटे लगा दिए। अल्लाह अकबर कबीरा। तो ये हैं वो अल्लाह वाले जो अल्लाह की राह में बगैर हिसाबो किताब के उनको अजर अल्लाह अता फरमाता, बगैर हिसाबो के। उनका हिसाब अदादो शुमार में नहीं है, अल्लाह उन्हें इतना बेहिसाब अता फरमाएगा। और एक जगह पे हदीस मुबारका में आता है कि अगर जो अल्लाह की राह में खर्च करने वाला है उसे पता चल जाए, मरने के बाद वो देखता है कि मैंने जो अल्लाह की राह में खालिसतन दिया था उस पे अल्लाह ने मुझे कितना अजर व सवाब अता फरमाया है, तो वो तमन्ना करता है मरने के बाद कि मौला मुझे जिंदगी दे, मैं दोबारा जिंदा होके दुनिया में जाऊं और तेरे दिए हुए माल में से तेरी राह में खर्च करूं। मुझे तो अब मरने के बाद पता चला है कि तेरी राह में खर्च करने पर तू कितना अजर व सवाब अता फरमाता है। मरने के बाद भी बंदा इस चीज की तमन्ना कर रहा है। तो मुअज़्ज़ज़ मुकर्रम मोहतरम सामीन व हाज़रीन, और देखिए इसके साथ एक और वाकया मेरे ज़हन में भी आया। हजरत सहाबी रसूल हजरत दहदहा रज़ी अल्लाह तआला अन्हु, आपने ये आयत मुबारका जब सुनी ना, जब इसका नुज़ूल हुआ, मन ज़ल्लज़ी युक़रिदुल्लाह क़र्ज़न हसना, ये कौन है जो अल्लाह को कर्ज हसना देगा। अब ये जब आयत करीमा अल्लाह के हबीब ने अपने सहाबा को सुनाई कि अल्लाह कर्ज हसना मांग रहा है, अब देखें देने वाली जात किसकी है, कैसा अजब इत्तेफाक है। मालिक देता भी है, दे के अजमा भी रहा है और मांग भी रहा है कि बंदे मुझे दे। अब फिर ये भी है कि जो बंदा उसके कहने पर देता है उसकी राह में, अल्लाह उसे फिर किसी शय की कमी नहीं आने देता। ये एक इम्तिहान है, मालदारों को माल दे के आजमाता है, गरीबों से माल को दूर करके आजमाता है गरीबों को भी। मुअज़्ज़ज़ मुकर्रम मोहतरम सामीन व हाज़रीन, अल्लाह के हबीब ने ये आयत मुबारका जब सुनाई, मन ज़ल्लज़ी युक़रिदुल्लाह क़र्ज़न हसना, तो एक सहाबी रसूल हजरत दहदहा रज़ी अल्लाह तआला अन्हु, आपने रसूलुल्लाह की बारगाह में अर्ज की, या रसूलल्लाह क्या हमारा रब हमसे वाकई कर्जा मांग रहा है? तो अल्लाह के हबीब अलैहिस्सलाम ने फरमाया, बिल्कुल अल्लाह का हुक्म है कि मेरी राह में खर्च करो, मुझे कर्ज हसना दो। तो ये जब सुना ना, तो सरकार अलैहिस्सलाम को साथ लिया, हुजूर के साथ चलते चलते अपने बाग तक पहुंच गए वो सहाबी रसूल। एक ही उनके पास कुल सरमाया बाग था
اور اسی باغ کے اندر انہوں نے رہائش رکھی ہوئی تھی، اور اس باغ کے اندر 700 کھجوریں لگی ہوئی تھی، اور فصل بھی پک چکی ہے، کھجوروں کا باغ مکمل تیار ہے۔ آپ میں سے جو ان چیزوں کو جانتے ہیں کہ جب یہ کھجور لگائی جاتی ہے تو اس کے بڑھنے پر، پکنے پر، پھل کے تیار ہونے پہ ایک عرصہ دراز لگتا ہے، کئی عرصہ لمبا لگ جاتا ہے۔ اب اتنا عرصہ انہوں نے محنت کی، محنت کے بعد اب پھل بالکل تیار ہو چکا ہے۔ اب تو دیکھیں جس کا پھل تیار ہو چکا ہوتا ہے نا، مالک کو بڑے بڑے اس نے سہانے خواب دیکھے ہوئے ہوتے ہیں۔ اب بڑے بڑے خیالات پہلے تھے جب حضور نے یہ آیت مبارکہ سنائی کہ اللہ جو ہے وہ قرض حسنہ طلب کر رہا ہے، تو امام الانبیاء کی بارگاہ میں وہ صحابی رسول عرض کرتے ہیں حضور آپ تشریف لائیے گا۔ باغ کے پاس لے گئے اور باغ کے کنارے کھڑے ہو کے عرض کی یا رسول اللہ آپ گواہ ہو جائیے، میں نے یہ 700 کھجوروں والا باغ جو تیار ہے اللہ کے نام پہ سارے کا سارا وقف کر دیا ہے۔ بولے ذرا محبت سے سبحان اللہ۔ یہ وہ صحابی رسول ہیں جنہوں نے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام کی بارگاہ سے تربیت حاصل کی ہے، حضور کے تربیت یافتہ، حضور کا حکم سنتے ہوئے، رب کا پیغام موصول کرتے ہوئے 700 کی 700 کھجوریں جو تیار شدہ ہیں ساری اللہ کے نام پہ وقف کر دی۔ اب باغ کے اندر داخل نہیں ہو رہے، باغ کے اندر داخل نہیں ہو رہے، رہائش اندر ہے، وہیں سے کنارے پہ کھڑے ہوئے اپنی اہلیہ کو بلایا اور پکار کے کہا کہ میری اہلیہ، میرے بیٹے کی ماں جلدی کر، اب یہ باغ ہمارا نہیں رہا، سارا کچھ اپنا جو گھر کا سامان ہے وہ لے کے باہر آ جا، اب یہ باغ ہم نے اللہ کے نام پر وقف کر دیا ہے۔ اب دیکھیں وہ صحابیہ بھی کتنی، ان کا بھی ایمان دیکھیے کتنا مضبوط ہے۔ اج ساڈے تے ماں پیو دے تے ساڈے بڑے معاملات بڑے عجیب و غریب، اسی کہ لے ہن اسی کھاواں گے کتھوں، کی بنے گا ساڈا، یہ سوچے ان کو نہ تھی۔ ان کا ایمان کتنا پختہ تھا۔ وہ صحابیہ باہر آئیں تو باہر آتے ہوئے اپنے شوہر سے، صحابی رسول سے عرض کرتی ہیں اے حضرت دہدہ آپ کو مبارک ہو، آپ نے جو رب کے ساتھ سودا کیا ہے وہ گھاٹے والا نہیں کیا، بڑا اللہ نے آپ کو اس کا جو ہے نا وہ فائدہ عطا فرمانا ہے، کیونکہ جو رب کے ساتھ تجارت کرتا ہے وہ کبھی بھی گھاٹے میں نہیں رہتا۔ تو معزز مکرم محتشم سامعین و حاضرین، اللہ تبارک و تعالیٰ کی بارگاہ میں جب خرچ کرنا ہے تو پھر اس میں ریاکاری نہیں ہونی چاہیے، اس میں دکھلاوا، ریاکاری کو قرآن مجید اور احادیث مبارکہ کے اندر شرک اصغر، حدیث مبارکہ میں شرک اصغر کہا گیا ہے۔